سبحان اللہ. ہاں بڑا پیارا لگدا ہے نام علی دا جڑے سینے دے وچ بغض علی جڑے سینے دے وچ بغض علی بنجر او سینہ ہے مسلمان تے کجا اوپرلے درجے دا کمینہ ہے. مل کے بولو ذرا سبحان اللہ. ہاں بڑا پیارا لگدا ہے نام علی دا بچیاں نو آکھے میں غلام علی دا بڑا پیارا لگدا ہے نام علی دا بچیاں نو آکھے میں غلام علی دا بڑا پیارا لگدا ہے نام علی دا بچیاں نو آکھے میں غلام علی دا بڑا پیارا بڑا پیارا لگدا ہے نام علی دا بچیاں نو آکھے میں غلام علی دا بڑا پیارا لگدا ہے نام علی دا بچیاں نو آکھے میں غلام علی دا مسجد نبوی دا ویکھ منظر سب وچ کھڑا کیویں ہویا ہے حیدر. مل کے بولو ذرا سبحان اللہ. اس بابے نو آکھی میں غلام علی دا بڑا پیارا لگدا ہے. مل کے بولو ذرا سبحان اللہ. ہاں علم دا باب جنو آکھے نبی گھر وچ آقا دے پیا وددا زور اسلام دا لوگوں پیا ٹرٹدا زور کفر دا بعد حسین دے نبیاں سرکار شناخت کردا ایتا برکت کھیر بطول دیے وہ ودا ہر کوئی کلمے پڑھدا. مل کے بولو ذرا سبحان اللہ. میرا بھانجا ہے تے اج اینوں پورا سال تھی گیا کیونکہ پچھلے دا محرم نو میرے ہم نواں باہر چلے گئے تے اس نو پہلا جلسہ پچھلے دا محرم نو پڑھیا اج اینوں پہلا سال ہویا. آکھو ذرا سبحان اللہ. دین اسلام دے بیڑے تے پیا پتر علی دا چڑھدا پیا وددا زور اسلام دا لوگوں پیا ٹرٹدا زور کفر دا. اور قرآن ماں سناوے جھولا جدوں جھلاوے ماں سناوے جھولا جدوں جھلاوے پڑھ کے حسین بچیاں نو اپنا دودھ پلاوے ماں بولنا سکھاوے اللہ اللہ بلاوے ماں بولنا سکھاوے اللہ اللہ بلاوے سینے دنال مالا کے سینے دنال مالا کے کر ذکر لا الہ دے حسنا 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 حسین ارے سنے بچے مرتضی اور کربل دی گرمی خاصے نالے سخت پیاسے. اچھی بولو ذرا سبحان اللہ. ایسا بولو سبحان اللہ. تھوڑا جا ہو ایسا بولو سبحان اللہ تاکہ مینو یاد تروے کہ سرگودیوں میں بکھر گیا مگر سبحان اللہ بھی نہیں سمجھے. ایسا بولو ماشاءاللہ. ہوں پتہ لگا ہے کہ مجمع جا گیا ہے. پانی دی مینو لوڑ نہ کائی تے مینو لوڑ والے دی لوڑے میں حجت مٹاوڑ آیا تساں سمجھو مت کچھ ہو رے. حسین شہزادہ جنت دا اونو پانی دی کیڑی تھاڑے میں
کے بولو ذرا سبحان اللہ. اے ہے امین چکیروی دا پستول بنے آپ کو ذرا سبحان اللہ. عرض پہ کرنا کہ کربل دیگر میں خاصے خاصے نایا سخت پیاسے بھویں بہت ہوا نشہ اداسے اہلیان اہل اکبر قاسم محمد سے اہلیان اہل اکبر قاسم محمد سے مسئلہ دبروارے مسئلہ دبروارے مل پادتے وفا دے حسن حسین پیارے سونے بچڑے مرتا اور باوضو وچ خیامے عورت دا جو مقام کون ادھر کے بیبیاں خیمے چو باہر آئیاں مقام کر کر کایا پاکا پردے ماں میں بھیرا نوال کھولے ہے نوال بولے بھیرا نوال کھولے ہے نوال بولے کوڑے بتانے کیوں لے گئے کوڑے بتانے کیوں لے گئے فکر خدا دے حسن جناب والا کربلا معلّہ سے لے کر کربلا لال مسجد تک کربلا معلّہ سے لے کر کربلا لال مسجد تک کون کون سن سکے گا رویداد کربلا ہر روز بڑھ رہی ہے تعداد کربلا اہل کربلا دا یارو ہووے جڑا مرید اہل کربلا دا یارو ہووے جڑا مرید سنو جھکا جدا کر عزیز عبد الرشید غازی تینو مل گئی سرفرازی عبد الرشید غازی تینو مل گئی سرفرازی مر گئے لال مسجد دے مر گئے میں حفظہ دے بے عین کربلا دے حسن حسین پیارے سونے بچڑے مرتضی عاشق نہ یارو ڈر دے نصولیت چڑھ دے عاشق نہ یارو ڈر دے نصولیت چڑھ دے بل دے تندور دے بیٹھے سڑے دے رب نو منانا پاؤندے کٹ کے وی کھانا پاؤندے رب نو منانا پاؤندے کٹ کے وی کھانا پاؤندے اسلام زندہ ہوندا ہے اسلام زندہ ہوندا ہے ہر کربلا دے باجے حسن حسین پیارے سونے بچڑے مرتضی توجہ بھائی توجہ